الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قال الله تبارك وتعالى في مقام آخر وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا راحت العاشقین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر نہایت ہی واجب الاحترام علماء کرام نعت خان شیرین لسان بانیان محفل
معزز سامعین اور حاضرین حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی پیاری محفل میلاد مصطفیٰ دے نام نال انعقاد ہے، میلاد مصطفیٰ دے نام نال منسوب ہے۔ اللہ کریم میری تواڈی سب دی حاضری نو اپنی بارگاہ چ قبول فرمائے۔ جنہ دوستاں نے اج دی محفل واسطے کوئی بھی تعاون فرمایا ہے، اللہ سب دیاں تمام نیک دلی مراداں پوریاں فرمائے۔ اس تو قبل جدوں غلام مصطفیٰ صاحب نے مینوں ٹائم لکھوایا، میسج کیتا کہ ساڈا عنوان تحفظ ناموس رسالت۔ اج جدوں میں حاضر ہویا، دوستاں فرمایا کہ نہیں تساں میلاد دے والے نال گفتگو کرو، تو میزبانہ دے حکم دے مطابق میں میلاد دے والے نال گفتگو کر رہے ہیں۔ کوشش کراں گا عام فہم کر کے، آسان کر کے تمام دوستاں دی خدمت عرض کی جائے تاکہ ہر بندہ میری گفتگو نو سمجھ سکے۔ انتہائی پنجابی انشاءاللہ بیان کراں گا تے بڑے آسان لفظاں وچ کراں گا، پھر بھی کسی لفظ دی سمجھ نہ آوے تے میرے بعد وچ پوچھ لینا۔ یہ نہ کہو کہ جدوں میں چلا جاؤں بعد چ کوئی اے لفظ پتہ نہیں کی سی، سان تے پتہ نہیں لگا۔ اگر کوئی لفظ ایسا ہوے کہ تسی ایتھے وہ لفظ ہور بول دے ہو، میں ہور بول دیواں، تو مینوں بعد وچ پوچھ لو بھی اے لفظ تسی کس معنی وچ بول دے ہو۔ اچھا، بہرحال اللہ کریم نے ارشاد فرمایا، کل پیارے محبوب اعلان فرما دو، بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا۔ سونیا ان لوکاں نو کہہ دیو جدوں بھی اللہ دا فضل ملے، اللہ دی رحمت ملے تو خوشیاں کریا۔ جدوں بھی ربیع الاول شریف کا چند مبارک طلوع ہوندا ہے، دو نظریے گلیاں بازاراں وچ گردش کردے نے۔ ایک نظریہ اے کہ بھئی ربیع الاول شریف دا چند مبارک طلوع ہو چکیا ہے، میرے نبی دی آمد دا مہینہ ہے تے خوشیاں دی تیاری کرو۔ اور دوسرا نظریہ کہ ربیع الاول دا چاند تے چڑھ چکیا ہے، پر ایویں خوشی کرن دی کوشش نہ کرے، وہ تے ثابت ہی نہیں، خوشی نہیں منانی۔ اے دو نظریے، مگر آئیے اے وہ لوگ بیٹھے نے جڑے کہندے نے خوشیاں مناؤ۔ کچھ میرے بھائی وہ کہندے نے نام مناؤ، صرف یہی نہیں کہندے نام مناؤ، وہ تو کہندے نے ثابت ہی نہیں، سانو ثابت کرو۔ میں چند اصولی گلاں پہلے کر کے اپنی گفتگو نو اگے چلانا کہ اے آکھنا کہ ثابت نہیں، ناجائز ہے، حرام ہے، بدعت ہے، کئی فتوے لگتے ہیں۔ تو میں عرض کرنا چاہنا کہ اصول شریعت یہ ہے کہ جنی دیر تک کسی چیز نو اللہ نے یا اللہ دے رسول نے منع نہ کیتا ہوئے وہ منع نہیں ہوئی۔ اصول شریعت یہ ہے کہ جنی دیر تک اللہ نے اللہ دے رسول نے کسی چیز تو منع نہیں کیتا وہ جائز ہے، حتیٰ کہ اے شراب بھی انی دیر تک حلال رہی ہے جنی دیر تک منع نہیں کیتا گیا۔ ایمی ہے نا،
جدوں اللہ نے منع کر دیتا اس دن تو بعد حرام ہو گئی، پہلے حرام اور کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا الحلال ما احل اللہ فی کتابہ، ابو داود شریف، ابن ماجہ شریف اور مشکاہ شریف کی حدیث ہے، الحلال ما احل اللہ فی کتابہ والحرام ما حرم اللہ فی کتابہ، حلال اوے جنوں اللہ نے حلال اپنی کتاب چ کہہ چھڈیا، حرام ہوئے جنہوں حرام کہہ چھڈیا، وما سکتا تے جس دے بارے کچھ نہیں فرمایا وہ تانوں معاف ہے، یعنی وہ تواڈے واسطے جائز ہے۔ ایک قانون یاد رکھو، ایک قانون ہے، اور کسی بھی مسلک دے محدث نو پوچھو وہ کہے گا ایک قانون ہے۔ لوکاں نے کئی چیزاں نو اپنی مرضی نال حرام آکھیا، اللہ نے قرآن دیا آیتاں نازل فرمائی، اللہ فرمایا قل لا اجد فیما اوحی الی محرما علی طاعم یطعمہ الا ان یکون میتۃ او دما مسفوحا۔ ابھی پیارے یہ تانوں پوچھدے نے کہ آ چیزاں حلال نے کہ حرام، سونیا انہاں نوں کہہ دیو جڑی اللہ نے مینوں حرام چیزاں دی لسٹ دتی او دے وچ انہاں چیزاں دا نام کوئی نہیں۔ سبحان اللہ، اے تھوڑا جہا اکو دے دیو جے ہیگا تے، ہاں بالکل بات کرو نا، تھوڑا جہا سونیا انہاں لوکاں نوں کہہ دیو جڑی اللہ نے مینوں حرام چیزاں دی لسٹ دتی ہے نا، انہاں حرام چیزاں دی لسٹ وچ جنہاں چیزاں دا تسی نام لیندے ہو گھیو پنیر وغیرہ وغیرہ انہاں دا نام کوئی نہیں۔ جدوں حرام چیزاں دی لسٹ وچ نہ کوئی نہیں تے اے حرام ہو سکدیاں، یہ قانون ہے۔ تو پتہ یہ چلیا کہ جس چیز تو اللہ تے اللہ دا رسول نہ روکن او تو روکیا جا سکدا، او پاویں اللہ دے نبی نے کیتا ہوئے کم پاویں نہ کیتا ہوئے، جے روکن دی دلیل نہیں تے او تو روکیا جا سکدا۔ قاضی شوکانی نیل الاوتار دے اندر حدیث پاک نقل فرماندے نے کہ ایک واری لوکاں نے عید دی نماز تو پہلا عید دے میدان وچ نفل پڑھنے شروع کر دیا۔ زمانہ سی میرے پیر علی رضی اللہ تعالیٰ، کچھ لوکاں جا کے شکایت لائی، انہاں کہا جناب اے بندے عید دے میدان وچ عید دی نماز تو پہلے نفل پڑھی جاندے نے، تسی انہاں نوں روکو کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تے نہیں سی پڑھی، روکو انہاں نوں۔ میرے پیر علی نے جڑا جواب دیتا وہ دل دی تختی تے لکھ دیا۔ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے جواب کی دیتا، فرمایا ایک گل ٹھیک ہے، اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے عید دی نماز تو پہلا عید دے میدان وچ نفل نہیں پڑے، اے تے گل ٹھیک ہے، پر پھر بھی انہاں بندیاں نوں میں روک نہیں سکدا۔ او جی وجہ کی ہے؟ فرمایا اس واسطے روک نہیں سکدا، او جے میرے نبی نے پڑھے نہیں تے روکیا بھی تے نہیں نا۔ پھر قانون کی بنیا جس چیز تو میرا نبی نہ روکے اس کم تو تے میرے پیر علی روکن دی جرت نہیں کر دی، اج دا مولوی کیویں جرت کر سکدا ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ، سرکار کی آمد، منفار کی آمد، سونے کی آمد، مفتی کی آمد، مدنی کی آمد، نعرہ رسالت۔ لغات الحدیث اٹھا کے دیکھو، علامہ وحید الزمان بھی نقل کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا کل شیء لک مطلق حتی یرد فیہ نہی، ہر چیز انی دیر تک تواڈے واسطے جائز ہے جنی دیر تک اودے تو روکیا نہ جائے۔ جدو روک دیتا گیا ہن تواڈے واسطے جائز ہے۔ کئی چیزیں ایسیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شریعت تو پہلیاں شریعتاں وچ جائز سن،
میرے مدنی کریم علیہ السلام نے روک چھڑیا کہ ہونو جائز ہے. پھر قانون یہ ہے کہ جس چیز تو جنی دیر تک روکیا نہ جاوے اللہ رسول نے روکیا نہ ہوئے وہ چیز جائز مطلق. ہون قابل غور بات یہ ہے کہ اسی نبی پاک علیہ السلام دی آمد دی خوشی کریے. جے کوئی آکے کیوں کر دے ہو نہ کرو. اسی کہاں گے صرف نہ کرنا کہن دے نال تے گل نہیں بڑھنی, کوئی دلیل بھی تے چاہی دی ہے نا. یارا اللہ دا قرآن پڑھ لے الحمد الف تو لے کے والناس دی سین تک. اللہ دا قرآن پڑھ لے اللہ نے کسے پاسے فرمایا ہوئے کہ ویسے تے خوشی دے ویلے خوشی کرو غمی دے ویلے غمی کرو پر میرے نبی دی ذات دی خوشی نہ کرو. حدیث مصطفیٰ دے وچ کسے پاسے ہوئے نبی پاک علیہ السلام فرمایا ہوئے خوشی دے ویلے خوشی کرو غمی دے ویلے غمی کرو پر میری ذات دی خوشی نہ کرو. اللہ دے نبی دی حدیث مل جائے جے نبی پاک علیہ السلام دی حدیث بھی اس معاملے وچ نہ ملے تے صحابہ کرام وچوں کسے دا قول مل جائے نبی پاک دے کسے صحابی نے فرمایا ہوئے کہ ویسے تے خوشی کیتی جا سکتی ہے پر میرے نبی دی خوشی نہیں کرنی, کسے ایک دا فرمان مل جائے جے صحابہ وچوں بھی کسے دا فرمان نہ ملے, امام اعظم ابو حنیفہ دا فرمان مل جائے, امام مالک دا فرمان مل جائے, امام شافی امام احمد بن حنبل دا انہاں چوہاں وچوں کسے دا ہی قول مل جائے چلو پھر بھی غور کر لئیے. جے قرآن منع نہ کرے حدیث منع نہ کرے صحابہ منع نہ کرن آئمہ اربع منع نہ کرن تے کسے مولوی دے منع کرنا کوئی کام منع ہو سکتا کیونکہ شریعت اللہ رسول دی ہے کسے مولوی دی. اب پھر اگلی گل بھی عرض کرا یار بچے کنٹرول کرو یہ کھیل رہے ہیں سامنے بیٹھے ہیں تو اگلی بات یہ بھی کرتا جاواں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم یہ مطالبہ کیتا جائے یہ ثابت ہی نہیں, یہ ثابت ہی نہیں کیوں کریے باقی جننے کام کیتے جاندے نے سارے ثابت نہیں. دعوے نال کہنا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے زمانے دے اندر اے قرآن پاک دے اوپر زیراں زبراں نہیں لگیاں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ نہیں لگیاں, حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ نہیں لگیاں, عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے بعد عثمان غنی دا دور آیا نہیں لگیاں, حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا نہیں لگیاں. میرے نبی دے دور صحابہ کرام دے کسے صحابی دی زندگی وچ اے قرآن پاک دے زیراں زبراں نہیں لگیاں بلکہ فتاوی رشیدیہ وچ لکھیا ہے کہ نبی پاک دے وصال تو 70 سال بعد زیراں بات سمجھان دی ہے اے قرآن پاک ایڈی مقدس کتاب اے دے اتے زیراں زبراں نہ اللہ دے نبی نے لائیاں نہ کسے صحابی نے لائیاں. اج ہر مسجد والا زیراں زبراں والا قرآن لئی بیٹھا ہے انہوں کو جی اے قرآن تے زیراں زبراں لائیاں کیوں, اے لائیاں حجاج بن یوسف نے. ہون دسو اے زیراں زبراں نال قرآن پڑھنا جائز ہے کہ نہیں؟ آکھو نہیں ثابت نہیں, آکھو نہیں ثابت نہیں. ہون سینے دے ہاتھ مار کے آکھو ثابت ہی نہیں تے مینوں زیراں زبراں تو بغیر قرآن پڑھ کے دکھاؤ. جیڑا تے گرامر پڑھیا وہ تے پڑھ لے گا تے جڑا سادہ بندہ یہ تے نہیں پڑھ سکتا. میری ملت دے نوجوان پتہ ہے لگا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے امتی پوچھو نہ لوکاں نو جیڑے کہندے نے ثابت نہیں ہن قرآن پاک زیراں زبراں تو بغیر پڑھنا چاہیدا ہے کہ زیراں زبراں لا کے پڑھنیاں چاہیدیاں نے. اتنا زیادہ مجمد کوئی نہیں, آواز تھوڑی صاف نہیں ہو سکتی کسی طریقے سے صاف کر دیو تاکہ کپیو بھی نہ تو صاف کر دیو کیونکہ اے بیچاریاں نو سمجھ لگے گی میری گل دی تاں ہی فائدہ ہونا ہے. میں بھی آخر انہاں سفر کر کے آیا ہاں بھی کو مناسب تے اب بس تو یہ پہ سمجھ لینا جنہوں محسوس ہوئے وہ نکال لیں. تو گزارش کر رہا سا کہ زیراں زبراں اے لونیاں ثابت بھی نہیں پر ہر بندہ زیراں زبراں والا قرآن پڑھدا ہے کدی کسی نے فتویٰ نہیں لایا. اور اگلی گل کریے مسجد دا مینار بنانا ثواب ہے کہ گناہ؟
اے نبی پاک علیہ السلام دے زمانے چ نہیں بنے، پورے دورہ صحابہ دے وچ اے مسجد دا مینار نہیں بنے، پھر ثواب کیویں ہو؟ یہ تو ثابت ہی نہیں، یہ ثابت کیویں ہو گیا؟ جو ثابت نہیں پھر ثواب کیویں ہو گیا؟ یا تے گناہ ہونا چاہیے سی، تے جے ثابت بھی نہیں تے بناونا بھی ثواب ہے، سارے بناوندے بھی نہیں، تے میں پوچھدا جے یہ ثابت بھی نہیں تے بناونا ثواب ہے تے میلاد دے معاملے جان کے کیوں پراول بندی ہے؟ میری گل سمجھ رہے ہو؟ میرے نبی دے صحابہ نے روزے رکھے، میرے آقا علیہ السلام نے روزے رکھے، سحری افطاری کی تھی پوری زندگی، میرے نبی دے کسی نبی پاک تو لے کے پورے صحابہ تک کسی ایک صحابی نے مجھ دے دودھ وچ نہ سحری چ پیتا نہ افطاری چ پیتا۔ تسی سحری افطاری چاہ پیندے ہو کہ کوئی نہ؟ تے دودھ ہوندا مجھ دا؟ اللہ دے نبی نے کوئی نہیں پیتا، صحابہ نے کوئی نہیں پیتا، ہن مینوں دسو پینا ثابت تے نہیں، تسی کیوں پیندے ہو؟ اس واسطے کو نہ منع کیتا، انہاں منع نہیں کیتا، اس واسطے یہ جائز بھی ہے، ثواب بھی ہے، تو منع نہیں کیتا۔ اس طرح دیا کنیاں چیزاں نے موجودہ نقشے مسجد دے اے لینٹر پاؤنا، لینٹر پاؤنا یہ ثواب دا کام ہے کہ گناہ؟ مسجد دے ہوتے اسی خرچہ کرتے ہیں، جنی اللہ نے توفیق دیتی بھی لینٹر پہن لگا بھی پاؤ بھی، اسی پاؤندے ہیں کی سمجھ کے ثواب سمجھ کے۔ تے میرے نبی دے زمانے وچ مسجد دی چھت تے ہے سی پر لینٹر نہیں سی، کھجور دیاں پتے، کھجور دیاں ٹہنیاں دیاں چھتاں سن، کھجور دیاں ٹہنیاں دیاں چھتاں، کیا انہاں مسجد نماز نہیں سی ہوندی؟ کیا او مسجدہ نہیں سن؟ تے آج لینٹر پا کے بھی یہ بھی مسجد، یارا پتہ ہی لگا ہن کوئی بندہ آکھے دسو جی تسی لینٹر پایا تے اے نقشے دی مسجد تے نہیں سی ہے، تساں کیوں بنائی؟ ثواب ہوئے گا کہ گناہ؟ اسی کہاں گے ثواب، کیوں؟ اس واسطے کہ ہے مسجد لیکن حالات دے نال نال ایدہ نقشہ چینج ہو رہا ہے اوہی مسجد۔ ہن جے کوئی سانوں کہ تسی مسجد مینار بنا دیو، مسجد اونچیاں بنا دیو، کیوں؟ اسی کہاں گے جو لوکاں نے اپنے آلے دوالے اردا گرد اپنے گھر اپنیاں کوٹھیاں اونچیاں اونچیاں بنا لیاں تے اللہ دے گھر تے اسی اوہی کھجور دی ٹہنی دیاں چھتاں پائیے تے ساڈے گھر اعلیٰ بن گئے، اللہ دا گھر او دے مقابلے دے اندر اعلیٰ نہ رہیا۔ اس واسطے سانوں اس طرح دا انتظام مسجدہ بھی کرنا چاہیے کہ سارے گھراں نالوں اعلیٰ اللہ دا گھر نظر آوے۔ اے سمجھ کے کر دے میرے دوست، آپ پھر غور کر دے جانا، خود مولانا اشرف علی تھانوی دی بہشتی زیور دا 11واں حصہ کٹو۔ کسی نے پوچھیا جناب عید دی نماز تو پہلے دعا منگنی جائز ہے؟ کہ مولانا صاحب جواب کی دندے نے کہندے نے اے عید دی نماز تو بعد دعا منگنا نبی پاک علیہ السلام تو منقول نہیں، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تو منقول نہیں، تبع تابعین تو منقول نہیں، تابعین تو منقول نہیں، مگر چونکہ باقیاں نمازاں تو بعد منگی جاندی ہے تے تو بعد بھی منگنی مسنون ہی ہے نا۔ بہشتی زیور کٹ کے ہو 11واں حصہ، میں کیا منقول نہیں، نبی پاک تو بھی ثابت نہیں، صحابہ تو بھی ثابت نہیں، تابعین تو بھی ثابت نہیں، تے پھر بھی مسنون بن جائے تے نبی پاک دے میلاد وری آن کے ایک قانون کیوں بھول جائے؟ قانون اوہی ہے، اللہ رسول نے نہیں روکیا تو کوئی روک سکتا، جڑا روکے گا وہ دلیل دے گا۔ اسی کہاں گے ہاتو برہانکم ان کنتم صادقین، اسی کہاں گے جے سچے ہوتے دلیل لے کے آؤ۔ آہور انداز میں عرض کر کام نبی پاک علیہ السلام دی محبت وچ کیتا جائے گا، شریعت نے روکیا بھی نہ ہو رہے، او کم تے دلیل منگ دے ہی نہیں، شریعت نے روکیا نہ ہوئے، او کم میرے نبی دی محبت کیتا جائے، او دلیل منگ دا نہیں۔ او دی مثال لے لو بخاری شریف، نبی پاک علیہ السلام دے ایک صحابی نو کسی نے پوچھیا کیا نبی پاک علیہ السلام زور تے اثر دی نماز وچ کچھ پڑھ دے سن؟ انہیں کیا پڑھ دے سن؟ انہیں کہا وہ کس طرح؟
کہن لگا بِاِسْتِرَابِ لِحْيَتِ ہی نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک ہلدی سی سانو پتہ لگ جاندہ سی میرے آقا کچھ پڑھ رہے نے امام جماعت کرا رہا ہوئے مقتدی داڑھی ویکھ کے میں سکتا تاں ہی ویکھ دے نا جو دا تیانی چہرے والوں دے صحابہ نماز رب دی پڑھ دینے پر چہرہ مصطفیٰ تک دے سن حالانکہ مدری کریم علیہ السلام نے نہیں فرمایا کہ نماز پڑھ دیا میرا چہرہ تکیا کرو جب فرمایا نہیں سی تو منع بھی نہیں سی کیتا میری ملت دے نوجوان آنا ائمہ کرام دی گل کردہ جاواں امام بخاری رحمت اللہ تعالی علیہ شاہ عبدالعزیز صاحب محدث دہلوی دی بستان المحدثین کڑ کے ویکھو امام بخاری دے حالات وچ لکھیا ہے امام بخاری جدوں حدیث لکھن لگ دے پہلے غسل کر دے پھر نویں کپڑے پاؤں دے یا توتے ہوئے کپڑے پاؤں دے توتے ہوئے کپڑے پا کے خوشبو لا کے 2 نفل پڑھ کے حدیث لکھ دے کسے نہیں پوچھا امام بخاری اے تو ثابت کر اے آئی کتوں حدیث تے لکھنی جائز ہے پر اے طریقہ اختیار کیتا ہی پہلوں غسل کرنا ہے پھر نویں کپڑے پاؤنا ہے یا دھوتے ہوئے کپڑے پاؤنا ہے پھر خوشبو لانا ہے پھر 2 نفل پڑھنا ہے اے طریقہ اللہ دے نبی نے تے نہیں دسیا اے تے صحابہ نے نہیں دسیا ائمہ اربعہ نے کسے بھی نہیں دسیا اے طریقہ تو اختیار کیتا تے کیوں کیتا کسے اعتراض نہیں کیتا اس واسطے اور جڑا امام بخاری میرے نبی دی حدیث دا اتنا ادب کردا ہے وہ میرے نبی دا کنا کرے گا کسے دلیل نہیں منگی بستان المحدثین شاہ عبدالعزیز صاحب محدث دہلوی امام مالک دے بارے نقل کر دینے حالات دے اندر فرمان دینے امام مالک رحمت اللہ علیہ مدینے شہر دیاں گلیاں بازاراں وچ سواری تے سوار نہیں سی ہوتے کسی آکھیا امام مالک سوار کیوں نہیں ہوندا انہیں آکھیا میں اس واسطے سوار نہیں ہوندا اے او گلیاں او بازار نے جتھے حسنین دے نانا جان پیدل چل دے میرا دل اس گل نوں قبول نہیں کردا کہ جنہ گلیاں بازاراں وچ میرے آقا پیدل چل دے رہے ہون انہاں گلیاں بازاراں نوں یار کی مسئلہ ہے تسی سننا چاہندے ہو گل اے تساں چھوٹے چھوٹے اگے بائے نے میں انہاں نوں چپ کراں گے تانوں تقریر سناواں اٹھ جاؤ چلو مہربانی کرو اٹھ جاؤ ایک باری چپ کرایا 2 باری کرایا تو میں بار بار چپ ہی کرائی جاواں سیانے بندے اگے آ جاؤ کوئی مسئلہ نہیں سیانے بندے اگے آ جاؤ تسی بھی تے بچے اگے بٹھائے ہو تسی سیانے اگے آؤ لو توجہ کرو پہلے کوشش کریا کرو انہاں نوں پیچھے بٹھاؤ سٹیج تے تسی نال بٹھا دیندے ہو اپنی گلاں کری رکھ دینے ایک بندہ کوئی گفتگو تانوں سنا رہا ہے تسی اونوں سنو لو توجہ فرماؤ عرض کر رہا سا کہ مدنی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام امام مالک رحمت اللہ علیہ نے مدینہ شہر دیاں گلیاں بازاراں وچ سواری تے نہیں بیٹھے کسے پوچھا امام مالک تو تے مسجد نبوی دا امام ہے مسجد نبوی وچ حدیث پڑھانا ہے تے سواری تے بیٹھ جا کہنے لگے میں سواری تے بیٹھ جاواں پر کیویں بیواں اے او جگہ ہے جتھے میرے نبی پیدل چل دے رہے میں سواری تے سواروں کے ایتھے چلا میرا دل نہیں مندہ کسے فتوہ نہیں لایا امام مالک ثابت کر نبی پاک نے فرمایا ہوئے امام مالک ثابت کر ابو بکر صدیق نے فرمایا ہوئے کہ سوار نہیں ہونا عمر فاروق نے فرمایا ہوئے عثمان غنی فرمایا ہوئے مولا علی فرمایا ہوئے وہ اوتے سوار ہو جان دے سن تو کیوں نہیں ہوندا تو انہاں نالوں کوئی بڑا عاشق پیدا ہو گئے کسی اعتراض نہیں کیتا کسی گلہ نہیں کیتا بلکہ شاہ عبدالعزیز محدث دہلوی امام مالک دی عظمت بیان کر دیا گل نکل کر پھر مننا پائے گا کہ اے لوگ ساڑھے نالوں علم وچ بہت اگے سی انہوں نے بھی پتا سی اور کنیاں چیزاں جے تسی گن لاپو کوئی فلانی چیز نبی پاک دے زمانے نہیں تے لسٹ ہے پوری لسٹ مل جائے گی حتیٰ کہ صفا مروہ دی اسی جدو صحیح کر دے ہیں نا اوتھے لیٹاں لگیاں نے ایتھوں تک جدو ہونا ہے
ادو تیز دوڑنا ہے، اتوں آستہ چلنا ہے، جے کوئی پوچھے بھی لائٹاں کنے لوائیاں صفا مروہ دی صحیح بھی گئی ساڑی وہ نہیں میرے ویر، جس چیز تو اللہ رسول نے روکیا نہیں سہولت ہوئے تو کی دیا آ یارا ہن غور کر دے جانا نبی پاک علیہ السلام دے امتی لوکی کہندے نے لو جی جے میلاد دی خوشی انج کرنا جائز ہوندا نبی پاک نو پسند ہوندا تے آپ بھی کر دے، جے نبی پاک علیہ السلام نو پسند ہوندی انج کرنا تے آپ نہ کر دے۔ اے میں اگے جا کے عرض کراں گا اس گل دا اصل جواب، لیکن ایتھے اصولی گل کرنا چاہنا اے کہنا کہ نبی پاک علیہ السلام نو جے پسند ہوندی تے نبی پاک آپ نہ کر دے۔ کئی کام نبی علیہ السلام نو پسند ہے سن پر کسے حکمت دی وجہ نال نہیں بھی کیتے، نبی پاک دا کسی کام نو نہ کرنا اس گل دی دلیل نہیں کہ وہ میرے نبی نو پسند بھی نہیں سی۔ تسی آکھو گے دلیل میں بخاری شریف سے دلیل، نبی پاک علیہ السلام نے فرمایا میرا دل کردہ سی کہ خانے کعبے دے دروازے دو کر دیتا، خانے کعبے دی دیوار توڑ کے دل کردہ سی میں دروازے دو کر دیتا، ایک دروازے وچوں دی لوکی گزر دے، ایک وچوں دی باہر نکل دے۔ پر نبی پاک علیہ السلام نے فرمایا پیاری عائشہ میرا دل تے کردہ سی کہ دروازے دو کر دیاں دیوار توڑ کے، پر میں دو دروازے نہیں کیتے اس واسطے کہ تیری قوم دے بندے نویں مسلمان ہوئے نے کتے ایویں نہ ہوئے فتنے دا شکار ہو جان، آکڑ پہلوں تے ایک دروازہ سی ہن دو کیوں ہو گئے؟ میرا دل تے کردہ سی پر میں نہیں کیتے، یہ دا مطلب ہویا ہن خانے کعبے دے دو دروازے بنانا میرے نبی نو پسند ہے سی پر نہیں بنایا۔ پتہ لگا کئی کام پسند بھی ہے سن پر نہیں کیتے کسی وجہ تو وہ دی دوجی مثال لے لو، نبی پاک علیہ السلام نے بخاری شریف کی حدیث سے تراویح پڑھائی 3 دینا پسند سی تے پڑھائی نا، چوتھے دن جماعت کران واسطے نہیں آئے، صحابہ عرض کیتی یا رسول اللہ تسی تشریف نہیں لے آئے، فرمایا اصل وجہ یہ ہے مینوں خطرہ پہ گیا کہ تواڈے تے فرض نہ ہو جائے، اس ڈر تو میں نہیں آیا، ہن پسند تے سی لیکن کیوں نہیں جماعت کرائی اس واسطے کہ کدے فرض نہ ہو جان، اس ڈر تو میرے نبی نے 3 دن تو زیادہ تراویح نہیں پڑھائی۔ زمانہ ابو بکر صدیق دا بھی لنگ گیا، عمر فاروق دے زمانے چان کے انہاں پھر با جماعت شروع کر دیتی، ہن فرض ہون دا خطرہ ٹل گیا، ہن فرض نہیں ہو سکتی، انہاں پھر شروع کر لیا، پسند ایسی پر نہیں کیتا۔ نبی پاک علیہ السلام نے شاہ فرمایا بخاری شریف دی حدیث ہے، فرمایا لولا ان اشک علی امتی لامرتهم بالسواک عند کل صلاۃ، فرمایا اگر مینوں اپنی امت دے مشقت چ پین دا ڈر نہ ہوندا تے میں ہر نماز دے نال مسواک ضروری کر دیندا، ہر نماز دے نال آرڈر کردا کہ مسواک ضروری کرو، پر میں کیتا کیوں نہیں؟ میرے امتی مشقت وچ پہ جان گے، اس واسطے یارا میرے نبی نو مسواک ہر نماز نال کرنا پسند سی پر فرض کیوں نہیں کیتا؟ اس واسطے کہ مشقت وچ پہ جان گے۔ ہن میرے دوستا جے کوئی بندہ ہر نماز دے نال مسواک کر کے نماز پڑھے تے بغیر مسواک کو نماز پڑھن دے مقابلے وچ مسواک کر کے پڑھن دا ثواب زیادہ ہے، پر ضروری نہیں، کیونکہ میرے نبی نے ضروری نہیں کیتا کہ دے مشقت نہ پہ جائے، ثواب تے ہے۔ پتہ لگا کام پسند بھی ہوئے کسی وجہ تو میرے آقا نے نہیں کیتا، تے نالے ہر وہ کام جڑا نبی پاک علیہ السلام نے کیتا تو وہ کر بھی نہیں سکتا۔ کئی کام ایسے نے سانوں اجازت نہیں میرے آقا صلی اللہ علیہ وسلم نے کیتے، کئی نبی پاک علیہ السلام نے خود نہیں کیتے، سانوں حکم ہے۔ یہ مطلب قانون ہے نہیں کہ جڑا کم نبی علیہ السلام نے کیتا سا او کرنا، جڑا نہیں کیتا نہیں کرنا، بلکہ قانون یہ ہے کہ شریعت دے اندر ایس کام دے بارے حکم کی۔ وہ دی میں مثال انج دینا، بخاری شریف دی حدیث ہے نبی پاک علیہ السلام اپنی نواسی امامہ چک کے نماز پڑھتے سن۔ ہن تساں بھی کدی اپنی نواسی نے چک کے نماز پڑھی ہے؟ ہن تہاڈیاں نمازاں ہو گئیاں کہ کوئی نہ ہو گئیاں؟ نہیں ہوئی، میرے آقا نے چاہ کے پڑھی، نماز ہو گئی۔ نبی پاک علیہ السلام نے بخاری شریف کی حدیث ہے میرے آقا علیہ السلام نے کھڑے ہو کے پیشاب کیا، ایک مقام تے کھڑے ہو کے پیشاب کیا۔ سانوں کی حکم اسی لوگے کر دے، سانوں حکم کیے بیٹھ کے،
میری ملت دے نوجوان نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ممبر دے اوتے بھی نماز پڑھی، اسی نہیں پڑھ سکتے۔ او یارا پتہ لگا ہر کم نبی پاک علیہ السلام دے کچھ چیزاں خاصے نے او تسی نہیں کر سکتے۔ اسی ایک تو ود بیک وقت 4 بیویاں چوں تو ود رکھ نہیں سکتے، تے میرے نبی دیاں کنیاں بیویاں سن، او کم اسا کر سکتے؟ اسی نہیں کر سکتے۔ پر صدقے جاواں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے جدوں زکات تے صدقے دی واری آئی، سانو صدقہ لگدا ہے، سانو زکات لگدی ہے، پر میرے نبی دی آل نو، میرے نبی دی اولاد نو صدقہ خیرات لگدا کتھے کتھے ریس کرو۔ اس واسطے اے نہیں قانون اے ہے کہ اس چیز دے بارے شریعت دا حکم کی اے میں اصولی گلاں کیتیاں او جڑیاں لوکی اج کل اعتراض کرتے اسی خوشی کردے ہیں، اسی کی سمجھ کے کردے ہیں، سانو پوچھو۔ اللہ فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا، سونے انہاں لوکاں نو کہہ دیو لوکو جدوں بھی اللہ دا فضل ملے، اللہ دی رحمت ملے تے خوشیاں کریا کرو۔ اللہ دے فضل بھی کئی نے، اللہ دیاں رحمتاں بھی کئی نے۔ وہ قرآن نو پوچھئے سب تو بڑا فضل کیڑا ہے، سب تو بڑی رحمت کیڑی ہے، تاکہ خوشی بھی اسے حساب نال کریے۔ اللہ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ فرمایا اے غیب دیاں خبراں دین والے محبوب، اساں تینوں شاہد بنا کے بھیجیا، تینوں مبشر بنا کے بھیجیا، نذیر بنا کے بھیجیا، داعی اللہ تے سراج منیر بنا کے بھیجیا۔ سونیا تیرا شاہد بن کے آنا، تیرا مبشر بن کے آنا، تیرا نذیر بن کے آنا، تیرا داعی اللہ تے سراج منیر بن کے آنا، انہاں شاناں نال سونیا تیرا تشریف لے آنا۔ وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا۔ فرمایا سونے انہاں مومناں نو خوشخبری دے دیو، مومنو اللہ دا تواڈے اوتے بہت بڑا فضل ہے۔ قرآن کہتا عام فضل ملے تو خوشی کرو، تے جدو سب تو بڑا فضل ملے تو ادوں خوشی نہیں کرنی چاہیے، ادوں خوشی نہیں، ادوں تے جشن کرنا چاہیے۔ پھر اللہ فرمایا جدو رحمت ملے ادوں خوشی کرو، اللہ دے فضل بھی کئی نے تے رحمتاں بھی کئی نے، پر سب تو بڑی رحمت کیڑی ہے؟ اللہ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ فرمایا سونیا اساں تینوں تمام جہاناں واسطے رحمت بنا کے بھیجے۔ اے عام رحمت ملے تے خوشی کرو، تے جدوں رحمت کائنات ملے پھر تے جشن کرنا چاہیے۔ پھر اس تے سوال پیدا ہوتا ہے، لوکی آندے نے جڑے نہیں میلاد مناندے ہوندے نے ویکھو جی تسی تفسیر غلط کر لیں، ایتھے فضل تو مراد نبی پاک دی ذات لے لئی، رحمت تو مراد بھی نبی پاک علیہ السلام دی ذات لے لی، فلاں تفسیر سے لکھیا ہے فضل تو مراد قرآن ہے، رحمت تو مراد اسلام ہے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مراد کیویں لے لئی؟ میں کہ اساں کولوں نہیں لئی، اسی تے قرآن پڑھ کے قرآن دی تفسیر کی۔ سبحان اللہ تو قرآن دی سب تو بہترین تفسیر بھی خود قرآن ہے، لیکن اسی کہنے جے کوئی یہ آکھے تسی تفسیر غلط کیتی ہے، صحیح تفسیر ہے، میں کہا آپ صحیح تفسیر جڑی تسی کہندے او مان لئیے، او مان لئیے، پھر بھی عقیدہ تیرا ہی ثابت ہے سنیا۔ چلو مان لیا جی فضل تو مراد قرآن، رحمت تو مراد اسلام، پھر ترجمہ کی بنے گا جدو قرآن ملے ادوں خوشی کرو، جدو اسلام ملے ادوں خوشی کرو۔ میں کہا پھر مینوں اینا دس دیو ایک قرآن کتھوں ملیا تے اسلام کتھوں ملیا؟ تے جے قرآن ملیا خوشی کرنی چاہی دیئے، اسلام ملیا خوشی کرنی چاہی دیئے، تے بانی اسلام تے صاحب قرآن ملیا خوشی نہیں، پھر جشن کرنا چاہیے۔
پھر سوال پیدا ہویا کہندے نے لو جی تسی پھر کیڑا قرآن تے عمل کیتا ہے؟ اچھا بھی وہ کس طرح؟ قرآن نے تے آکھیا سی جدوں فضل ملے ادوں خوشی کرو، جدوں رحمت ملے ادوں خوشی کرو۔ تساں نبی پاک دی ذات مراد لے لئی تے چلو نبی پاک علیہ السلام دی ذات ہی سی تے خوشی کرنی کدوں؟ جدوں نبی پاک تشریف لے آئے۔ نبی علیہ السلام دی ولادت ہوئی 571 عیسوی 12 ربیع الاول یا انہاں دے نزدیک 9 ربیع الاول، او 571 عیسوی 1400 سال پہلوں ولادت ہوئی۔ کوئی ہر سال تے ولادت نہیں ہوندی، تانوں خوشی ہر سال کیوں ہوندی؟ تسی ہر سال خوشی کری رکھ دیو، اکو بار ولادت ہوئی کوئی ہر سال ہوندی ہے، تسی کیوں ہر سال خوشیاں کر دیو؟ میں کہا یارا عرض کردہ جاواں جدوں رمضان دا مہینہ آوندا ہے، رمضان دا مہینہ آوندا ہے، او دے وچ ایک رات ہے جنوں لیلۃ القدر آکھیا جاندا ہے۔ جدوں لیلۃ القدر ہوندی ہے، ہر مسلک والا ہر مسجد والا جڑے سانوں کہندے نے ہر سال تے نبی دی ولادت نہیں ہوندی، تسی خوشی کادی کردے ہو؟ او لوگ بھی جدوں لیلۃ القدر ہوندی ہے تے ساری رات جاگدے نے تے لوکاں نوں دعوت دیندے نے او اج دی رات جاگ کے گزاریے۔ مولوی جی کیوں گزاریے؟ کہندا 1000 مہینے نالوں افضل ہے۔ او جی 1000 مہینے نالوں افضل کیویں ہو گئی؟ قرآن پڑھ کے دسدا ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اس رات دے وچ اللہ فرماندا سا قرآن نازل کیتا، تسی کی سمجھو لیلۃ القدر کی ہے 1000 مہینے نالوں افضل ہے۔ یعنی اب 1000 مہینے دی عبادت ایک پاسے، 1000 مہینے دے نوافل ایک پاسے، 1000 مہینے دی تسبیح و تہلیل ایک پاسے، اس رات دی عبادت ایک پاسے، اللہ پھر بھی لیلۃ القدر دا پاری ہے۔ میں کیا مولوی صاحب قرآن پڑھ کے دس دے ہو کہ رات 1000 مہینے نالوں افضل ہے، اس رات قرآن آیا سی۔ میں کیا قرآن ہر سال تے نازل نہیں ہوندا، اکو وری آیا سی، پر سال پچھو جدوں وی او رات ہوندی ہے او لیلۃ القدر 1000 مہینے نالوں افضل بن جاندی ہے۔ ایویں میرے نبی دی ولادت ہر سال تے نہیں ہوندی، اکو وری ہوئی سی، پر سال پچھو جدوں وی او رات آوے او تے لیلۃ القدر نالوں بھی ود جاندی ہے۔ عاشق پتہ کی کہندا انوار دیاں برساتاں سن، انوار دیاں برساتاں سن، ایک دوجی نو کہہ دیاں راتاں سن، انوار دیاں برساتاں سن، ایک دوجی نو کہہ دیاں راتاں سن، کہ جس رات دے تڑکے آیا نبی، جس رات دے تڑکے آیا نبی، اس رات دیاں کیا باتاں نے، یہ جس رات دے تڑکے آیا نبی، اس رات دیاں کیا باتاں نے، اے من مون نبی من ٹھار نبی، تیری ذات دیاں کیا باتاں نے، اے جدوں بولے تے منہ وچوں پھل گر دے، جدوں بولے تے منہ وچوں پھل گر دے، تیری بات دیاں کیا باتاں نے۔ اے میں جنی گفتگو کی تھی سمجھ آ رہی سارے لو پھر آگے چلیے، آگے چلیے۔ لوگ کہندے لو جی چلو ٹھیک ہے جی یہ وہی گل ہے تے خوشی کر لینی سی، اے تساں تے جھنڈیاں بھی لائیاں تے جھنڈے بھی لائے، جھنڈا بھی ایک جگہ نہیں لایا، دکان تے مکان تے مسجد تے گڈی تے موٹر سائیکل تے، انہیں جھنڈے لا چھڈے، انہیں جھنڈے لا چھڈے، اے کیوں لائے؟ کپڑا ضائع ہو گیا۔ میں کیا ہونی الیکشن آ رہا ہے مارچ دے نیڑے نیڑے، ویکھی کتنا کپڑا ضائع ہوندا، کسے نہیں بولنا، ادوں کوئی نہیں بولتا۔ اے جس پارٹی دا بھی لیڈر ہوندا ہے نا، او پارٹی اپنے لیڈر دے آن تے فلیکساں چھاپ دی ہے، بینر چھاپ دی ہے، جھنڈے لاؤں دی ہے، کدی کسی اعتراض نہیں کیتا بھی کپڑا ضائع ہو گیا۔ بس اینی گل ہے تینوں لیڈر مبارک، مینوں کائنات دا والی مبارک، تو لیڈر دے آن تے خوشیاں کر، اسی او دے آن تے خوشیاں کر دے ہیں جدے نالین پاک نوں لگن والی خاک تو دنیا دے لیڈر بارے جا سکتے۔
یہ تیری مرضی اگلی گل کریے لوگ کہندے نے چلو نہیں جی اچھا جی ادھروں بچائیے یہ فضول خرچی نہیں آندے پھر گل ہوئی ہے یہ ثابت ہی نہیں یہ آئے گا میں کہ ہاں یہ سوال بنتا ہے کہ لبنا چاہیے جھنڈے آئے کتنے یہ گل ٹھیک کوئی اندہ فیصلہ بات تو آئے میں کہا بالکل غلط کوئی کہندہ بریلی شریف تو آئے میں کہا بالکل غلط کوئی کہندہ کراچیوں آئے مولانا لیاس قادری صاحب تو میں کہا بالکل غلط یہ جھنڈے فیصلہ باتوں نہیں چلے بریلی شریف تو نہیں چلے کراچیوں نہیں چلے پھر چلے کتوں نے او میں دسنا چلے ذمہ داری نہ میرے دوستہ شاہ عبداللہ محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت دے اندر نقل کر دینے تے میں انہیں محدثین دا نام لینا جنہوں دوجے چوکھا من دے نے شاہ عبداللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ مدارج النبوت دے اندر حدیث نو نقل کر دینے جنہاں نو مولانا اشرف علی تھانوی کہندے نے اے صاحب حضوری بزرگ نے جی صاحب حضوری کون ہوندے نے آخر جنہاں نو روزانہ نبی پاک دی کچہری دی حاضری ہوئے میں کہ تھانوی صاحب نو آندے نے شاہ عبدالحق محدث دہلوی صاحب حضوری بزرگ نے او اپنی کتاب مدارج النبوت وچ نقل کر دینے علامہ جلال الدین سیوطی کون نے فیض الباری شرح صحیح بخاری انور شاہ کشمیری دارالعلوم دیوبند سابق شیخ الحدیث او کہندے نے علامہ جلال الدین سیوطی او نے او جنہ جاگ دیا 22 وری میرے نبی دی زیارت فرمائی او سیوطی کہندے نے خصائص کبرا انہاں دی چوکے ویکھ لے اس دے نال نال علامہ برہان الدین حلبی دی سیرت حلبیہ کٹ کے ویکھ لے امام زرقانی دی زرقانی شریف کٹ کے ویکھ لے اس دے نال نال یارا حجت اللہ علی العالمین علامہ نبہانی دی کٹ کے ویکھ لے اس دے نال نال سیرت ابن ہشام کٹ کے ویکھ لے تفسیر مواہب الرحمن کٹ کے ویکھ لے الشمامۃ الانبریاء نواب صدیق حسن کا بھوپالی دی کٹ کے ویکھ لے علامہ ابن جوزی دی مولد العروس کٹ کے ویکھ لے میرے نبی دی امی جی سیدہ آمنہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے جدو نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت ہوئی فکشف اللہ عن بصری اللہ نے میری آنکھاں دے سارے پردے چک چھڑے اماں جی تساں کی ویکھیا فرما دیا نے میں مشرق بھی ویکھ لیا میں مغرب بھی ویکھ لیا اماں جی نظر کی آیا فرما دیا نے رأیت ثلاثۃ اعلام مضروبات فرما دیا نے اس ویلے میں 3 جھنڈے لگے ہوئے ویکھے تین جھنڈے لگے اماں جی کتے کتے فرماندیاں نے علامن فی المشرق ایک مشرق وچ لگا ویکھیا و علامن فی المغرب ایک مغرب وچ لگا ویکھیا و علامن علی ظہر الکعبہ ایک کعبۃ اللہ دی چھت تے لگا ویکھیا او میں کیا اے کہن والے چنڈے کتھوں آئے کوئی ایسا نہیں چلائے لب دے ساڈے کولوں مینے پر چلے پہلوں دے نے لو جی چنڈے بھی لگ گئے ایک گل تے بڑی غلط کرتے ہو نا تسی کہندے ہو جشن عید میلاد اللہ اسلام دے اندر 2 عیداں نے عید الفطر عید الاضحیٰ تیجی عید دا تے تصور بھی نہیں پہلی غلطی ہے کہ یہ کہنا تیجی عید دا تصور نہیں ہے غلط ہے مطلع امام مالک ابن ماجہ شریف مشکاہ شریف جمعہ والا باب کڈو میرے آقا علیہ السلام نے فرمایا مسلمانوں اللہ نے اے جمعہ تواڈے واسطے عید بنایا یہ کہنا کہ تیجی عید دا تصور بھی نہیں میرے پائی 52 ہور ٹڑیاں پھردیاں یہ تے سی جواب الزامی جڑا ہے کہ تیجی عید ہی نہیں اصل جواب تحقیقی دا جواب یہ ہے کہ ایک لفظ دا معنی ہوتا ہے لغوی ایک اصطلاحی جدوں اسی اصطلاحی معنی لواں گے نا جدوں اصطلاحی شریعت دے اندر عید کہاں گے تے اس تو مراد عید الفطر یا عید الاضحیٰ آج کل نواں سوال چلے نا دے نہیں جے اے بھی عید تے پھر ایدیاں رکعتاں کنیاں نے لوکیاں دے نے جے اے بھی عید ہے نا
یہ رکعتاں کنیاں نے تے یہ خطبہ کیڑا ہے؟ میں کیا اے اعتراض بعد کر پہلے سن اسی عید کہندے کی ہیں؟ ایک ہوندا اصطلاحی معنی، ایک لغوی معنی۔ اصطلاح شریعت دے اندر جدوں لفظ عید بولاں گے او دا مطلب عید الاضحیٰ یا عید الفطر، تے لغت دے اندر عید دا معنی ہے خوشی، کسے بھی خوشی نو عید آکھیا جا سکتا ہے۔ اسی جڑا اینو عید کہنے ہیں اصطلاحی معنی نہیں لیندے، اسی لغت والا معنی لینے ہیں، کسے بھی خوشی نو عید آکھیا جا سکتا ہے۔ سانو سونے دے آن دی خوشی ہوئی اسی اینو عید کہہ سکتے ہیں۔ جڑے آندے نے دی رکعتاں کنیاں نے یہ دا خطبہ کیڑا ہے؟ میں کہ جے ہلے بھی سمجھنے لغوی تے اصطلاحی معنی دی سمجھ نہیں آئی تے میں سادہ لفظاں چ ہور سمجھا دیاں۔ ایک ہوندی عید الاضحیٰ جڑی عید ہے اے پڑھان والی عید ہے، عید الفطر پڑھان والی عید ہے۔ اے جڑی عید ہے اے پڑھان والی عید نہیں، اے تے منان والی عید ہے۔ جدوں اسی کہاں گے نا یہ بھی پڑھان والی عید ہے، پھر رکعتاں پوچھی کنیاں؟ یہ تے سی حدیث آ قرآن پڑھ لیں۔ حضرت سیدنا عیسیٰ پیغمبر اللہ دی بارگاہ چ دعا پہ منگ دینے، اللہم ربنا انزل علینا مائدتا من السماء، یا اللہ آسمان تو دسترخوان نازل فرما جدے وچ طرح طرح دے ون پونے تیار شدہ کھانے لگے ہون، تے جو یا اللہ جدوں کھانے لگے والا دسترخوان دیویں گا، تکون لنا عید الاولنا و آخرنا، یا اللہ او ساڈے واسطے بھی عید بن جائے گا، ساڈے پہلیاں واسطے بھی عید بن جائے گا، ساڈے پچھلیاں واسطے بھی عید بن جائے گا۔ ساڈے پہلیاں واسطے بھی عید، جڑے پہلوں گزر گئے جنہاں نوں دسترخوان ملیا ہی نہیں انہاں دی بھی عید، تے جڑے بعد جوڑے نے انہاں نوں کیڑا ملیا ہے؟ انہاں واسطے بھی، جنہاں نوں دسترخوان ملیا ہی نہیں انہاں واسطے بھی عید۔ یار سانوں ہن قابل غور بات ہے عیسیٰ علیہ السلام نوں جس دن دسترخوان والی نعمت ملے او انہاں دے پہلیاں پچھلیاں واسطے بھی عید بن جائے۔ جس دن سانوں او نبی ملے جنہاں دے صدقے اسی دسترخوان تے بیٹھ کے جنہاں دا صدقہ کھانے ہاں، جدوں او سونا نبی آوے تے اس دن نوں اسی عید نہیں کہہ سکتے۔ صدقہ کھاندے ہو کہ نہیں؟ اے پیر فقیر امیر وزیر شہنشاہ بھی، پیر فقیر امیر وزیر شہنشاہ بھی، سب صدقہ کھاندے یار مدینے والے دا، او سب صدقہ کھاندے یار مدینے والے دا، سب صدقہ کھاندے یار مدینے والے دا، بن جا تو بھی یار مدینے والے دا، اوے بن جا تو بھی یار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا۔ اور تیرے حج زکاة نمازاں کس کھاتے، او تیرے حج زکاة نمازاں کس کھاتے، جے نہیں دل وچ پیار مدینے والے دا، جے نہیں دل وچ پیار مدینے والے دا، بن جا تو بھی یار مدینے والے دا، اے بن جا تو بھی یار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا۔ جیدہ صدقہ کھانے ہیں او دے دن اسی عید نہیں کہہ سکتے۔ اے سعودی عرب والے اندھا ایک قومی دن ہوندہ ہے جے میں 14.5 اگست ہوندہ ہے، او اپنے قومی دن نو پتہ کی کہندے نے یوم عید الوطن، ساڑھے وطن دی عید تا دینا، جس دن انہوں نے حکومت ملی سی نا او دن مناؤ دینے، آندے نے ساڑھے وطن دی عید دا دن، او سعودی عرب والیاں نو جدن حکومت ملے او اس دیاڑے نو عید کہہ لین، تے سانو دوہاں جہانہ دا سردار ملے تے اس دن نو عید نہیں کہہ سکتے۔ یہ بات ہے سمجھا اگلی گل سندا جا۔ اچھا عید بھی ہوگی،
پر ایک طریقہ بڑا غلط ہے، پھر مڑ مڑ وہی سوال رپیٹ ہوتے ہیں۔ صحابی نے دن نہیں منایا، فلاں نے نہیں منایا، یہ ساری گلاں میں ابتدا دے اندر انہاں دے جواب دے چکے ہیں۔ لیکن اج دے دن دے حوالے میں پوچھنا چاہنا، اج دا دن کی ہے؟ یوم کشمیر۔ یوم کشمیر ہے کہ نہیں؟ یوم یکجہتی کشمیر۔ اے او لوگ بھی منا رہے ہیں جنہاں میلاد نہیں منایا، بلکہ او بہت منا رہے ہیں۔ بینر بھی چھپے نے، اشتہار بھی چھپے نے، بڑے بڑیاں فلیکساں لگیاں نے جی یوم یکجہتی کشمیر۔ اچھا بھی تسی کشمیر کی منا رہے ہو؟ کہنے جی اسی آزادی کشمیر واسطے دن منا رہے ہیں کہ انہوں آزاد کرانا ہے۔ میں پوچھدا جدوں مکہ شریف آزاد نہیں سی ہویا، مکہ شریف دوسریاں دے قبضے سی، میرا نبی مدینے رہندا سی، کدی میرے نبی نے صحابہ نوں نال لے کے یوم مکہ منایا ہوگا؟ نہیں نہ منایا۔ تسی یوم کشمیر کیوں مناندے؟ یوم یکجہتی منانے دا مقصد کی ہے؟ وہ اپنی مرضی آوے تے یوم کشمیر منا لو، اے کدی نہیں کسی آکھیا تے ثابت نہیں۔ یوم کشمیر منا لو تے کوئی اعتراض نہیں، یوم نبی منا لیے تے پھر اعتراض کیوں ہوتا ہے؟ صرف فرق کہنا ہے کشمیر دے نام تے فنڈ لبدا ہے، اتنا ہی فرق ہے نا۔ کشمیر دے نام تے فنڈ لب گیا، کھلا لب گیا، فطرانہ لب گیا، جی کشمیر یاد کرنا ہے سا، کشمیر دے نام تے مال لبدا ہے، صرف اس واسطے یوم کشمیر منا لو تے مدینے دے تاجدار دا نام مناون دی واری ہے۔ دیکھو نا کڈا، ذرا اس گل نوں سمجھو، اج یوم کشمیر ہے، اللہ دی کرنی ایسی ہوئی، ایک یوم کشمیر ربیع الاول دے وچ آ گیا۔ کل اے جلسے کرنا، بینر لاؤنا، اشتہار چھپاؤنا، چوکاں وچ جلسے کرنا، اے نجائز سن، آج این سنت دے مطابق ہو رہے ہیں۔ پر کوئی آیا پا کے چلا گیا جی، کوئی آیا پا کے چلا گیا، کوئی عمر بھر بھی نہ پا سکا، میرے مولا تجھ سے گلا نہیں جی، میرے مولا تجھ سے گلا نہیں، یہ تو اپنا اپنا نصیب ہے، میرے مولا تجھ سے گلا نہیں۔ لوگ کہندے لو جی ایک کم بڑا غلط کر دیا، تھانوں پتہ نبی پاک دی ولادت ہے کدن؟ او جی 12 نو نہیں، 12 نو نہیں، 9 نو، 9 ربیع الاول ولادت ہے، تسی 12 نو جلوس کر دیو۔ میں کہ میرے ویر یہ تینوں دنوں دا رولا کوئی رولا نہیں، ساڈی تحقیق یہ ہے کہ نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت 12 ربیع الاول شریف، ایک نہیں، 2 نہیں، 8 نہیں، 13 معتبر کتابوں میں بخا سکتا کہ میرے نبی دی ولادت باسعادت 12۔ لیکن جے کوئی آکے نہیں ضد کرے 9 نو اپنی ادھر کوئی بحث نہیں، آپ کہاں گے چلو تینوں دنوں دا رولا ہی نا، تو 9 نو کہنا میں 12 نو کہنا، تو 9 نو جلوس کر لیا کر، میں تیرے نال رل جاواں گا، 9 نو 12 نو کلا کر لاں گا۔ دیکھو نا جے جدوں کم مکاونا ہی ہوے، ایک جھگڑے نو مکاونا ہی ہوے تے اسی انج مکاون واسطے تیار ہاں، تو 9 نو جلوس کڈ، اسی تیرے شانہ بشانہ نال ہوواں گے، 9 نو تیرے نال رل جاواں گے، 12 نو اسی کلے کر لواں گے، تے جے 9 نو کڈے نا 12 نو کڈن نہ دیویں، اے دا مطلب ہے جھگڑا تاریخ دا نہیں، نبی پاک دا دن مناون دا ہے، او اساں منا کے لینا ہے۔ لوگ کہندے لو جی کدی نبی پاک علیہ السلام نے اپنے میلاد دی آپ خوشی کیتی ہو؟ میں ابتدا دس گیا کہ کوئی ضروری نہیں، لیکن برکت واسطے جی ہو سکتا کسی دے دل تے میری گل اثر کر جائے، جی اے آکھیں کہ نبی پاک نو اپنے میلاد دی خوشی نہیں سی، خوشی تے ایسی کسی نہ کسی رنگ سے منائی آپ نے۔ مسلم شریف دی حدیث ہے نبی پاک علیہ السلام ہر پیر دا روزہ رکھ دے سن، سوال کٹ کر، نبی پاک علیہ السلام ہر پیر دا روزہ رکھ دے سن۔ صحابہ نے پوچھیا سونیا روزہ کیوں رکھ دے؟ یہ نہیں فرمایا کہ میں نفلی روزہ رکھتا، فرمایا یومن فیہ ولدتو،
حدیث دے لفظ نے مسلم شریف دے یومن فیہ ولدتو میں روزہ تاں رکھنا اس دن میں پیدا ہویا یہ مطلب خوشی تے منائی میرے آقا نے لوکی آندے نے ویکھو نا جی نبی پاک نے روزہ کچھ خوشی دا تھوڑا رکھے سی شکرانے دا رکھیا سی خوشی دا نہیں سی شکرانے دا سی تے بندہ شکرانہ کدوں ادا کرتا ہے تسی موٹر سائیکل تے جا رہے سی اگے ٹکر پیا جڑے رات نوں کھلوتے ہوندے انہیں موٹر سائیکل بھی کھولیا موبائل بھی کھولیا پیسے بھی کھولے تو پیدل ٹرے جان تو بھی آکھیں گا شکریہ شکریہ نہیں نہ آکھیں گا کیونکہ تو تے دلوں دے تے کڑوڑی رہا کھلوتا ہے تین تو غصہ ہے اس تے ایک بندہ پیدل چل کے آ رہا سی ایس محفل چ شامل ہونے واسطے ایک نے موٹر سائیکل کولوں دی لنگیا انہیں کہا یار میرے نال بیٹھ جا میں بھی اوتھے جانا ہے انہیں لے آ کے جدوں مسجد تو آ رہا انہیں کہا محفل ہو رہی ہے تو ہن کی آکھے گا شکریہ ہن کی آکھے گا شکریہ اے دا مطلب ہے بندہ شکریہ ادوں ادا کردا ہے جدوں دلوں خوش ہوے جے میرے نبی نے شکرانے دا روزہ رکھیا تے تاں ہی رکھیا نا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نوں اپنے میلاد دی خوشی جاؤ جا کے پتہ کر لو مکہ شریف مدینہ شریف مسجد نبوی اور خانہ کعبے اج بھی جمعرات دا تے پیر دا روزہ رکھیا جاندا پیر والے دن جڑا کوئی تہاڈا اوتے دوست رہندا اون فون کریو پیر والے دن اج جدوں مغرب ویلے نماز دا ٹائم ہوئے گا نا سبرے وشے کہ نہیں افطاری واسطے پیر اور جمعرات نو اج بھی روزہ رکھدے انہاں نوں پوچھو کیوں رکھدے اور جمعرات نو کیوں رکھدے جمعرات دی برکتاں کی نے مولانا اشرف علی تھانوی بشتی زیور دے 11ویں حصے چ لکھدے نے کہندے نے جڑی جمعرات ہے نا جمعے والی رات جنوں جمعرات کہنے ہیں اے لیلۃ القدر نالوں بھی افضل ہے او جی او کیوں کہندے کلا میں ہی نہیں کہندا شاہ عبد الحق محدث دہلوی اشیاۃ العلماء چ کہندے نے امام احمد بن حنبل بھی کہندے نے وجہ کہندے نے اے او رات ہے جس رات میرے نبی دا نور مبارک سیدہ آمنہ دے پتن اطہر ول آیا سبحان اللہ جس دن نور مصطفیٰ سیدہ آمنہ دے بطن اطہر ول آوے او رات لیلۃ القدر نالوں افضل انہاں دے نزدیک تے جس رات نور مصطفیٰ ایس دنیا ول آوے او افضل نہیں ہو سکتا پھر لوگ کی آندے نے لو جی چلو ٹھیک ہے جی نبی پاک نے روزہ رکھیا خوشی دے سی پر نبی پاک نے حکم نہیں دیتا بھی تسی بھی خوشی منایا کرو یہ جواب بھی میں ابتدائی گفتگو دے گیا لیکن میں ایک محبت والی گل کرنا چاہنا پسند آوے تو رکھ لیو نہ پسند آوے تو میں فیصلہ پا لے جا جنہ لوکاں نے تواڈے وچوں حج یا عمرہ کیتا ہے اللہ قبول کرے جنہ نہیں کیتا اللہ سب نو کرائے حج دا کوئی رکن عمرے دا کوئی رکن مدینہ شریف ادا نہیں ہوتا ایویں ہے نا حج مکمل دا مکمل مکہ شریف وچ ہوندا ہے عمرہ پورے دا پورا مکہ شریف وچ ہوندا ہے ایک بندہ مکہ شریفوں عمرہ کر کے واپس آ جائے عمرہ مکمل او دا کوئی رکن ایسا نہیں جڑا رہ گیا ویسے انج ہوندا نہیں انج کردے نہیں نا حج کرن بندہ گیا مکہ شریف دے سارے رکن پورے ہو گئے مدینہ شریف جا کے کوئی ایسا رکن نہیں جڑا مدینے پورا ہونا ہے اتھوں ہی واپس آ جائے تے حج مکمل ہو گیا پر کردے کیاں عمرہ کر کے سے رک دے نہیں سیدھے سرکار دی بارگاہ حج کر کے رک دے نہیں سیدھے مدینہ شریف او پتہ انج لگدا اے دے وچ حکمت اے ہے جے مدینہ شریف بھی حج دا یا عمرے دا کوئی رکن ہوندا پھر تے ہر ایک نو جانا پیندا اللہ نے کوئی رکن اوتے رکھیا نہیں جیڑا جاوے گا شوق نال ہی جائے گا محبت نال ہی جائے گا پتہ لگ جائے گا محبت والا کون ہے بغیر محبت سوال پیدا ہوا لو جی تواڈی عقل کم نہیں کرتی 12 ربیع الاول نو تے میرے نبی دا وصال ہے چلو 12 نو پیدائش بھی صحیح تے 12 نو ہی وصال ہے
تے تانوں پتہ نہیں اسی دن پیدائش ہوگی اسی دن وصال ہوگی تو پھر خوشی کاری لوگ کہندے نے نا نبی پاک علیہ السلام تو پہلے آدم علیہ السلام دی گل کر لیے نبی پاک علیہ السلام نے فرمایا جمعہ بڑیاں برکتاں والا دن ہے اس دن آدم علیہ السلام پیدا ہوئے اسی دن ہی آپ دا وصال ہویا جمعہ بڑیاں برکتاں والا دن ہے اسی دن آدم علیہ السلام پیدا ہوئے اسی دن وصال ہویا ہنے تسی حدیث سن کے ہٹیو میرے نبی نے فرمایا اے جمعہ مومنو تواڈے واسطے عید ہے پتہ لگا آدم علیہ السلام اسی دن پیدا ہوئے اسی دن وصال ہویا اسی دن نو میرے نبی فرماندے نے تواڈے واسطے دوسری گل کرتا جاواں پہلی گل یہ کہ 12 ربیع الاول نو میرے نبی دا وصال نہیں بنتا 12 نو وصال بندا اگرچہ ساڈے بھی بعض مصنفین نے بزرگاں نے لکھ دیتا ہے 12 لیکن کئی چیزیں ایسی ہیں جدوں انہاں تے بحث نہ ہوئے روٹین چ لکھی جاندے نے جدوں بحث ہوندی ہے پھر مسئلہ طے تک پہنچدا ہے اصل 12 ہی مشہور ہے لیکن 12 نو وصال میرے نبی دا بندا نہیں او دی میں جڑی دلیل دین لگا یہ میں دلیل دے کے چلا جاواں گا جدوں بھی کسی کو دا جواب بن جاوے میں دس تے عقلی دلیل نہیں بڑی سوچ کے بڑی تحقیقی دلیل دین لگا پہلی گل ہے پہلے تھانوی صاحب دی گل سن لو مولانا اشرف علی تھانوی صاحب بھی 12 ربیع الاول دے وصال دے قائل نہیں وہ کہندے جے 12 ربیع الاول نو نبی پاک دا وصال من لئی نا تے صاحب نہیں سیدھا پیندا حساب سیدھا پیندا او کہندے نے جے 12 نو وصال من لئیے تے پھر حساب نہیں سیدھا بندا او حساب تینوں میں دسن لگا او حساب کی اس چیز دے وچ سارے متفق نے جڑے سکولاں کالجاں وچ پڑھن والے لڑکے نے او بھی گواہی دین گے تسی سارے گواہی دیو گے کہ نبی پاک علیہ السلام نے جدوں آخری حج کیتا دن سی جمعے دا حجۃ الوداع دا باب ہے تہاڈیاں نصابی کتاباں جدوں آخری حج کیتا دن کیڑا سی تے حج کیڑی تاریخ نوں ہوندا ہے 9 ذوالحج گویا کہ 9 ذوالحج نوں جمعہ شریف اگوں ذوالحج گزریا محرم آیا محرم گزریا سفر آیا سفر دے آخری ایام وچ آن کے میرے نبی دی طبیعت علیل ہوئی ربیع الاول شریف دے مہینے وچ میرے آقا علیہ السلام دا وصال ہویا تے پیر والے دن وصال ہویا اے تین چیزاں او نے جدے وچ کسے مسلک نو کوئی اختلاف نہیں کہ آخری حج جس دن کیتا جمعہ سی جمعہ والے دن 9 ذوالحج سی دوسرا ربیع الاول دے مہینے وچ وصال ہویا تیسرا پیر والے دن وصال ہویا انہاں تیناں چیزاں کسے نو اختلاف جڑے مرضی مسلک والے مولوی صاحب نوں پوچھ لو آندے نہیں جی یہ تے پکیاں گلاں نے اچ تے اختلاف ہی کوئی نہیں تاریخ وچ اختلاف ہے انہاں تیناں وچ کوئی اختلاف نہیں میں کہ جے انہاں وچ اختلاف نہیں نا تے تاریخ وچ بھی نہیں سبحان اللہ تے تاریخ کیڑی بنے گی تسی اپنے اپنے حساب لا لینا میں غلط بھی لا سکدا تسی آپے لا لیو اللہ موقع دے ٹائم لگے تے ذوالحج نو جمعہ ہوے 9 ذوالحج نو اگر جمعہ ہوے ذوالحج نو گننا شروع کر دیو ذوالحج پاویں 29 دناں دا گنو پاویں 30 دناں دا محرم پاویں 29 دناں دا بناؤ پاویں 30 دناں دا سفر پاویں 29 دناں دا بناؤ پاویں 30 دناں دا ربیع الاول پاویں 29 دناں دا بناؤ پاویں 30 دناں دا جے 9 ذوالحج نو جمعہ ہوے ربیع الاول دے کسے پیر نو چاند دی تاریخ 12 بن سکدی نہیں میں پھر دہرا دیاں 9 ذوالحج نو جمعہ ہوے تے ذوالحج پاویں 29 دناں دا ہوے پاویں 30 دناں دا محرم پاویں 29 دناں دا بناؤ پاویں 30 دناں دا سفر پاویں 29 دا بناؤ پاویں 30 دا ربیع الاول پاویں 29 دا بناؤ پاویں 30 دا جے 9 ربیع الاول 9 ذوالحج نو جمعہ ہوے مینوں ربیع الاول دے کسے پیر نو 12 تاریخ بنا کے بخاؤ بن سکدی تے جدو بانی نہیں سکدی پھر 12 نو کیوں رولا تھانوی صاحب تاں کہندے نے جے 12 نو وصال منیے اے حساب سیدھا نہیں بندا انہاں نے کڈ کے ویکھیا نا انہاں کیا سیدھا بندا دوجے
دوجے پاسے غیر مقلدین دے امام مولوی ابو البرکات احمد دا فتاوا برکاتیہ دا صفحہ 178 وہ کہندے نے نبی پاک علیہ السلام دا وصال اصل چ 12 نو نہیں سی اے 2 نو سی 2 دا لوکاں نے 12 بنا چھڈے وصال کدوں سی ثابت ہویا 12 نو وصال بندا لے اے دلیل مضبوط ہے لیکن ہن 2 منٹ واسطے مان لو کہ 12 نو ہی وصال اگرچہ ہے نہیں لیکن کچھ لوگ اصرار کرتے ہیں 12 نو میں کہا انہاں دی بھی ہن گل مان لئیے دلیل اپنی حکم مضبوط ہے لیکن 2 منٹ واسطے مان لئیے جی 12 نو وصال ہے جے 12 نو وصال من بھی لئیے پھر بھی سوگ نہیں کیتا جا سکتا او دی وجہ جدوں محرم ہوندا ہے نا محرم اسی شہدائے کربلا نو سلام پیش کردے ہیں انہاں دی یاد وچ محفلاں کردے ہیں ایہی لوگ کہندے نے نہ کریا کرو اہل بیت نال ویسے بھی انہاں نو پیار کوئی نہیں خصوصاً اے نہ کریا کرو اس کیا بھائی کی گل ہو کہندے جی دیکھو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی تے انہاں دے ساتھیاں دی شہادت کدوں ہوئی سی او اکاٹ دی تے تانوں حدیث دا نہیں پتہ بخاری شریف چ مسلم شریف چ ابو داود شریف تے ترمذی تے نسائی تے ابن ماجہ حدیث پاک نبی پاک علیہ السلام نے فرمایا کسے مومن واسطے جڑا اللہ تے آخرت تے ایمان رکھدا ہے او دے واسطے جائز ہی نہیں او 3 دنوں تو زیادہ کسے واسطے سوگ کرے او دے واسطے حلال نہیں سوگ 3 دنوں تو زیادہ سوائے اس عورت دے جدا خامد فوت ہو جائے او بھی کنے دن سوگ کرے 4 مہینے 10 دن بس اس تو بعد سوگ ہو سکتا صرف عورت کو اجازت ہے 4 مہینے 10 دن باقی پامی کس دا باپ مر جائے ماں فوت ہو جائے بھرا فوت ہو جائے سکا بیٹا فوت ہو جائے سو کنے دن 4تھے دن ہو سکتا میرے نبی نے فرمایا حلال ہی نہیں تے جدوں حلال نہیں پھر کی ہویا حرام یہ حدیثاں سانو لوکی محرماں پڑھ سناؤندے نے اور اسی ماندے اسی کہنے اسی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سوگ نہیں کردے اسی سلام پیش کردے ہیں وہ حسین تیری عظمت تو قربان جاواں پانجے شہید کروا لے بھتیجے شہید کروا لے بیٹے شہید کروا لے خود بھی جامع شہادت نوش کیتا پر اپنے نانے دے دین دا جھنڈا نیواں نہیں ہون دتا یا انج کہہ لو اسی انج کہنے ہیں اڈے جنے شہباز فضا اندر اڈے جنے شہباز فضا اندر وہ سب تو وکھری پرواز حسین دیے گفتار کردار تے ہر ایک شے واللہ قابل ناز حسین دیے واللہ قابل ناز حسین دیے جدوں پاک قرآن نو کوئی پڑھدا تے مینوں لگ دی آواز حسین دیے او جدوں پاک قرآن نو کوئی پڑھدا تے مینوں لگ دی آواز حسین دیے ان تے لکھاں نماز ہے لوگ پڑھ دے پر سب تو وکری نماز حسین دیے اسی کہنے اسی سوگ نہیں کرتے سوگ ساڑھے نزدیک بھی حرام ہے 3 دن تو بعد اسی تے سلام عقیدت پیش کرنے ہیں سلام عقیدت جدو مرضی پیش کر لو عظمت انہاں دی جدو مرضی بیان کر لو نظرانہ عقیدت جدو مرضی پیش کر لو یہ دے وچ تے قید کوئی نہیں ہاں اسی سوگ نہیں کردے سوگ 3 دن تو بعد اسی بھی حرام سمجھدے ہیں لیکن نہیں تسی کردے ہو ذکر تے پھر روندے بھی اکھاں چوں آنسو آ ہی جاندے نے تے پھر سوگ بن گیا نہ کریا کرو 3 دن بعد حرام ہے ہن محرمہ چ ضد کی ہے تسی سوگ کیوں کردے ہو اسی لاکھ آکھیے نہیں کردے نہیں تسی کردے ہو سانو شک پیندا تسی کردے ہو اچھا محرم گزریا سفر آ گیا وچکار ایک مہینہ جدو ربیع الاول آیا ہن میری گلاں تے غور کریو پہلے سانو کی آندے سی تسی سوگ کردے ہو تے کیوں کردے ہو
اسی کہنے نہیں کردے، نہیں نہیں تسی کردے ہیں، کیوں کردے ہو؟ محرم چ مطالبہ اے ہے تسی سوگ کیوں کردے ہو؟ اگو ربیع الاول آ گیا تو ہن مطالبہ کی تسی سوگ کیوں نہیں کردے؟ اوتھے سی کیوں کردے ہو تو ہن مطالبہ کی ہے کیوں نہیں کردے؟ میں کہا صرف ایک مہینے نال عقیدہ بدل جائے وہ عقیدہ نہیں ہوندا، مہینے بدل، زمانے بدل، صوبے بدل، ضلع بدل، پر عقیدہ کیوں بدلے؟ ہن تو دس عقیدہ میرا پکا ہے کہ تیرا پکا ہے؟ اسی محرم چ بھی کہندے سی 3 دن تو بعد سوگ حرام ہے، اج ربیع الاول چ بھی کہنے ہیں، اسی کہنے ہیں محرم چ سانو حدیثاں پڑھ سناوندے سو، او حدیثاں اسی ہن بھی مندے ہاں، اسی محرم چ بھی انہاں حدیثاں نو مندے ساں، اج بھی مندے ہاں، تے او حدیث نو من کے سوال کردے ہاں، بخاری پڑھ کے سناون والے ہن بخاری کدھر گئی؟ اسی کہنے ہیں جدوں 3 دن بعد سوگ حرام ہے تے 1400 سال بعد حلال کیویں ہو؟ جدوں 3 دن بعد حرام سی 1400 سال بعد حلال کیویں ہو گیا؟ اسی کہنے اسی سوگ نہیں کر سکتے، ساڈے منہ وچ شریعت دی لگام ہے، اگر شریعت دی لگام نہ ہوندی اسی تینوں سوگ کر کے دس دے کری دا کیویں، پر کریے کی جہاں میلاد مناونے انہیں روک دیتا ہے 3 دن تو بعد کسی دا سوگ نہیں کرنا، اس واسطے جدوں 3 دن بعد نہیں کر سکتے تے 1400 سال بعد کیویں کر سکتے؟ 12 نو وصال ہووے بھی تے پہلے 3 دن سوگ دے کٹ لو، باقی پورا 1400 سال قیامت تک اگومی ایک خوشی دا یہ سوگ ختم ہو گیا۔ سوگ کر سکتے؟ میں گفتگو کیتی ہے بڑے اختصار نال تے تقریباً جنیاں گلاں لوگ ساڈے تے اعتراض کرتے ہیں میں ساری گلاں وچ لے آندے ہاں۔ ہن میرے کسی دوست نوں میری کسی گل دی سمجھ نہیں آئی تے جے کوئی ذہن چ شک ہوے اس حوالے نال تے مینوں پوچھ سکدا ہے۔ بعد جنا کیوں نہیں میں تے انج پوچھنا سی وہ ایتھوں انج کر گیا ہے۔ ویسے تے الحمدللہ میں گفتگو دے اندر کوئی ایسا گوشہ چھڈیا نہیں جدے تے گل نہیں کیتی، الحمدللہ ثم الحمدللہ میں بڑے اختصار نال پوری جامع گفتگو کیتی ہے اس حوالے دے نال میرے بھائی اس واسطے اسی نبی پاک دی آمد دیاں خوشیاں چلو کسی نوں کوئی نہیں میرے کل نو نہیں کہنا ثابت نہیں، کل نو نہ کیوں ثابت نہیں، لو آخری گل کر کے اپنی گفتگو سمیٹ دینا۔ ایک جواب ہو ہمیشہ غمی تے خوشی غالب ہوندی ہے، فطرت انسانی کی ہے ہمیشہ خوشی تے غمی غالب ہوندی ہے، غمی تے خوشی غالب نہیں ہوندی، خوشی تے غمی نہیں غالب ہوندی، ہمیشہ غمی دے اوتے خوشی غالب ہوندی۔ وہ دی مثال کسی دا باپ فوت ہو گیا، لوگ جس دن باپ فوت ہویا اور کھانا دیندے وہ کھانا نہیں کھاندا، پانی دیتا پانی نہیں پیتا، دکان بند مکان بند، ہسدا نہیں، لیکن آہستہ آہستہ کنے دن بھوکا رہے، اخیر وہ کھانا بھی کھان لگ پیا، اپنی روٹین چ دوبارہ آ گیا نا۔ عید ہوندی ہے تے عید بھی مناوندا ہے، خوشیاں بھی کردا ہے، اے دا مطلب ہے ہمیشہ غمی تے خوشی غالب ہوندی ہے، خوشی تے غمی غالب ہوندی۔ اودی ایک مثال اے ہے 14 اگست ہونا ہے تے سارے رل کے خوشی کرنی ہے، گھر گھر چراغن کرنی، جڑے نہیں کردے انہوں وہ بھی کرنی ہے۔ انہاں پوچھو جی اے کدی خوشی کر دیندے تانوں پتہ نہیں؟ اللہ نے سانو پاکستان دا ٹکڑا زمین دا ایک دتا سی اس دن، او میں کہ تینوں پاکستان دا ٹکڑا ملدا نظر آوندا ہے، اے نہیں پتہ کنیاں عورتاں بیوہ ہو گئیاں، کنیاں ماواں دیاں گوداں خالی ہو گئیاں، کنے بچے یتیم ہو گئے، کنے مائی دے لالاں دیاں اے خون دیاں نہراں چل گئیاں۔ اے تینوں یاد نہیں صرف پاکستان دا ٹکڑا یاد ہے؟ او نہیں جی او ادوں سی، ہن اتنا چر ہو گیا، ہن سوگت نہیں نا، ہن تے اسی آزادی پاکستان دی خوشی کران گے۔ میں کہ بس اے ہوئی گل ہے، اے دا مطلب ہے ہمیشہ خوشی تے غمی غالب نہیں ہوندی بلکہ غمی تے خوشی غالب ہوندی ہے، تاں ہی انہاں دا غم نہیں کردے، پاکستان ملدی تسی خوشی کر۔ اللہ تعالیٰ میرا تہاڈا سب دا حامی و ناصر ہوئے، یار زندہ سبت باقی، وآخر دعوانا ان الحمد۔